وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ بِخَيْرٍ अगर ओ इरादा कर ले तैनू जरा बराबर भी कोई फायदा देवन दा अल्लाह फरमांदा है फलारादा ले फदल ही पूरी कायनात दे लर कोई हेक भी कोई नहीं जड़ा उते फजल नो पिछा वाला दे يصيب به من يشاء من عباده بامیں سر ہوے بامیں خیر ہوے بامیں نفع ہوے بامیں نقصان ہوے بامیں خوشحالی ہوے تے بامیں قحط سالی ہوے یصیب به من یشاء من عباده اپنے بندیاں وچوں جڑے بندے نو چاہے خیر دےوے جڑے بندے نو چاہے اونوں نقصان دےوے او دے کماں دے اندر کوئی دخل دیون والا کوئی نہیں جے معاف کرے تے اونوں پچھن والا کوئی نہیں وہو الغفور الرحیم اللہ فرماندا ہے اے میرے پاک پیغمبر کو صلی اللہ علیہ وسلم اے نہیں جو اساں صرف ہن پہ آزمائشاں کرنے آئے اساں پہلے بھی جتنے رسول بھیجے امتا آئیاں اس دنیا دے اندر اساں انہاں نوں وی دوہاں چیزاں نال آزمان دے رہے آئے اللہ فرماندا ہے وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ أُمَمٍ مِّن قَبْلِكَ فَأَخَذْنَاهُمْ بِالْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ अल्लाह फरमांदा है मेरा पाक पैगंबर पहले भी तुहानूं असां उम्मतां भेजियां बणाईआं असां उन्हां दे नाल के मामला कीता अखज़नाहुम बिल बासा वज़र्रा असां उन्हां नूं तंगियां दित्तियां भुखां दित्तियां मुसीबतां दित्तियां बीमारियां दित्तियां कातसालियां दित्तियां उन्हां दे बच्चे शहीद कराए उन्हां नूं घरों बेघर करवाया उन्हां दे जिस्म टापां नाल लटड़वाए उन्हां दे बांग उजाड़े उन्हां दियां नहरां बर्बाद करके सुका दित्तियां उन्हां दियां खेतियां सां सैलाबां दे नाल बर्बाद कर दित्तियां ते असां क्यों करेंदे रहे आए लअल्लहुम यतज़र्रऊन لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ تاکہ جڑے ویلے انہاں نوں جھٹکے ملن اے ساڈے دربار دے وچ آن کے گڑ گڑا ون لگ ونجن ساڈے میاں ٹٹے ہوئے تے اللہ کا آپ ساڈے نال بحال کر لوین ساڈے اگے رون لگ ونجن ساڈے اگے گڑ گڑا ون لگ ونجن ساڈے اگے متھے ٹکاون لگ ونجن مگر انہاں نے انج نہیں کیتا اللہ شکوا پیا کریندا انہاں قوماں دے اُتے لولا اِذْ جَاءَهُمْ بَأْسُنَا تَضَرَّعُوا جڑے ویلے سڈیاں مصیبتاں آئیاں انہاں انج کیوں نہ کیتا جو ساڈے اگے رون لگ ونجن ہاں ساڈے اگے گڑ گڑاون لگ ونجن ہاں مگر ولکن کست قلوبہم انہاں دے دل پہلے نالوں ہی پتھر بن گئے ساڈے اگے رون دی بجائے ہوراں پاسے متھے ٹکاون لگ گئے اللہ فرماندا ہے زین لہم الشیطان ما کانوا یعملون جڑے شرکیہ کم کریندے رہندے ہاں شیطان نے اوے شرک والے کم انہاں دی نظر جو سونے بنا دیتے